الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد، فيقول: رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. ساریاں نوں پڑھنا چاہیدا اے تے ایہدے وچ یقیناً ثواب ہی ثواب اے۔ آپ پڑھ لو گے تے مزہ آئے گا۔ الصلاة والسلام عليكم۔ محترم حاضرین، پہلی بات ایہہ بڑی خوش آئند ہے کہ اللہ نے آپ دے دلاں وچ تبلیغ دین دی محبت رکھی ہے۔ آپ یقیناً دین سمجھن واسطے بیٹھے ہو، اس توں علاوہ تہاڈے ایتھے بہن دا کوئی ہور مقصد میری نظر وچ نہیں ہو سکدا۔ کہ کیا ہے جی؟ آپ حضرات دی ایہہ بڑی خوش نصیبی ہے جنہاں نے ایہہ محفل کرائی ہے کہ اللہ نے انہاں دے ذہن نوں اس طرف موڑیا ہے کہ حضور دے دین دی بات ہو جائے۔ اور آپ سب احباب نوں وی اس طرف اللہ نے رخ کرن دی توفیق دتی ہے کہ ساڈے سامنے حضور دے دین دی بات ہووے تے اسی سمجھیے۔ مقصود دراصل انسان نوں ایہہ سمجھنا نہیں پیا ہوندا کہ اسی دنیا تے آئے کیوں؟ مڈھ ایتھوں بھجیا بھئی اسی جیہڑے بندے بیٹھے ہاں، پہلا ایہہ منو بئی تہانوں کسے بنایا ہے یا نہیں؟ بولو۔ بنایا۔ اس بنان والی ہستی نوں اللہ آہندے۔ ہاں جی۔ تو جانے من، سوال ایہہ ہے بھئی اس جے بنایا جو ہے، تے سانوں دنیا تے گھلیا سی، کس واسطے گھلیا؟ ایہہ میرے تے تہاڈے کولوں پچھن دی بجائے اوہدے کولوں ہی نہ پچھیے بھئی یا اللہ، سانوں بنایا کیوں؟ ساڈی خلق دا مقصد کی ہے؟ فرمایا، وما خلقت الجن والانس الا لیعبدون، ای لیعرفون۔ فرمایا، میں تہانوں اس واسطے دنیا تے گھلیا ہے بھئی بھلا میری سیان کرو۔ یا اللہ، تیری سیان بڑی اوکھی ہے۔ تے اسی بندے تھوڑے علم والے ہاں، تیری سیان کیویں کریے؟ فرمایا، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ جیہڑا ساڈے نال ٹر پوے، اگوں اسی آپ بانہہ پھڑ لینے آں، بہو ٹرے سہی۔ قرآن چ اللہ فرمایا، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا، جو ہماری طرف منہ کر لیتا ہے اور مجھے ڈھونڈنا چاہتا ہے، میرے پاس آنا چاہتا ہے، ہم اس کو ہدایت والا راستہ خود دکھا دیں۔ سوکھا ہو گیا؟ تھوڑا جیہا اک منٹ واسطے رکو۔ گھلیا اللہ اس واسطے سی، یا اللہ توں سانوں گھل دتا ہے تے ساڈے نال پیٹ چلائے۔ ہن اسی تے ایہدے دھندے توں آزاد نہیں ہوندے۔ سانوں گھلیا مالکا، ساڈے نال اک پرزہ لا چھڈیں جن پیٹ سدے ساڈی۔ اردو زبان تو سانوں تے ایہہ ہی نہیں پیا جان چھڈدا۔ ہن اسی اگاں کدے جائیے؟ اللہ فرمایا، کدی میری کتاب پڑھی آ بندیا، میں تیرے نال ایہدے قرآن وچ ہی وعدہ کیتا ہے۔ وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا۔ میں جیہڑا جانور وی پیدا کراں، اوہدی روٹی دا انتظام پہلاں کراں۔ آپ نوں جے سمجھ آئی ہے تے میرے ول دھیان کرو نا۔ ایہدا مطلب اک آیت، دوسری آیت ہے، اللہ فرمایا، واللہ یبسط الرزق لمن یشاء، رزق تے بندیا میں دیاں۔ تیسری آیت وچ فرمایا، واللہ خیر الرازقین، رزق دین والا میں۔ پہلی آیت، وما من دابة في الأرض إلا على الله رزقها۔ دوسری آیت، والله يبسط الرزق لمن يشاء۔ تیسری آیت، بڑے پیار نال سندے پئے ہو، والله خير الرازقين۔ چوتھی آیت، إن الله هو الرزاق ذو القوة المتين۔ ایہہ چار میں پیا پڑھنا، کنے کھرے کنیاں جائیں تے اللہ فرمایا، میں ایہہ ذمہ دار ہاں، روٹی تینوں دیساں۔ تے مڑ تیری فکر کیوں نہیں جاندی؟ چلو، ہک گل صرف لکھی ہوندی ہے، ہک او ہوندی ہے جیہڑی تجربہ کریدا ہے، ہک او ہوندی ہے جیندا ہک دو واری تجربہ ہوندا ہے، تے ہک او ہوندی ہے جیندا بارہا تجربہ ہووے۔ مثلاً اسی کسے آڑھتی کول جائیے کہ بھائی سن تیل کھاد دے، پیسے تینوں اساں فصل تے دیواں گے۔ اسی 50,000 دا ادھار لیا وی، او ڈردیاں ڈردیاں دے چھڈے۔ اگوں جدوں او گل مک جائے، ادھار والی، 50,000 والی مک جائے، تے اگلی فصل تے مڑ ٹر جائیے بدے، تے لکھ دا وی منگیے تے دیسی کہ نہ؟ اگلے دے چھڈیے تے مڑ دیسی۔ مڑ ساڈا لین دین بن گیا، سن سال 2، 4، 5 لنگھ گئے۔ ہن اسی کروڑاں دا وی منگیے تے آہندا دے چھڈیے، تے اوہنوں پچھیے کہ بھائیا نہ چیک لینا، نہ اسٹامپ لینا، انج کیوں کرنا ہے؟ اس آکھیا ورت کے ڈٹھا ہے واہوا سالاں دا، بندہ گل دا پکا ہے۔ انج ہی ہوندا ہے۔ سوال، اللہ جے وعدہ کیتا میں روٹی دیساں۔ جس لے اسی ماں دے پیٹ وچ دیندا رہیا کہ نہیں؟ 9 مہینے تاں اوتھے ورتیا۔ پھر اس توں بعد ماں دی جھولی چ آ گئے، نہ کوئی کم کردے، نہ ہلیندا، نہ بولیندا، روٹی اوتھے وی دیندا رہیا، مڑ ورت کے ڈٹھا۔ مڑ اس توں بعد اسی چلن پھرن لگ پئے، پر اجے وی نوکری کوئی نہ کردے، روٹی مڑ وی دیندا رہیا۔ مڑ 20-25 سال دے ہوندیاں تائیں اسی اپنا کوئی نہ کمایا۔ اس کدی تہانوں کیا ساون دتا؟ بولے نا۔ جدوں 40 سال ورت کے جے پک نہیں ہویا تو گل دا پکا ہے مالک۔ میں جیہڑی کیتی اس میں دیساں۔ ہک رات وی سن بھکھیاں ساون نہیں دتا، ایہدا مطلب ہے گلاں پکیاں۔ جدوں او گلاں دا پکا ہے تے تہانوں اعتبار کیوں نہیں؟ ہاں؟ بندیاں نوں اعتبار نہیں آیا۔ گھلیا مالک سی، تساں میں سیانے۔ اسی اپنے پیٹ دے دھندے توں ویہلے نہیں ہوندے۔ اور ایک گل ہور، پیٹ نوں اسی بدنام کیتا ہے، پیٹ دا رولا نہیں۔ پیٹ دی ہوندی ہے ضرورت، تے دماغ، دل دیاں ہوندیاں نے خواہشاں۔ پیٹ دی کی ہوندی ہے؟ بولو کی؟ تے دل دیاں خواہشاں۔ تے فقیر دا جملہ نوٹ کر لو۔ ضرورت منگتیاں دی وی پوری ہو جاندی ہے، انہاں نوں وی دی جاندی ہے۔ تے خواہشاں بادشاہاں دیاں وی پوریاں کدی نہیں ہوندیاں۔ اسی اپنیاں خواہشاں، ہن بھائی ویکھو نا، ایک بندہ آہندا ہے، میں جی اتھوں چنیوٹوں یا پنڈیوں پلاٹ لیا۔ اسی اتھے گھر سوندے نہیں، مڑ ضرورت تے نہیں نا۔ تے خواہش ہوئی، سوندے تے اسی اتھے وی بڑے سوادے نال پئے۔ سون دا تعلق پنڈی تے چنیوٹ نال تے نہیں نا۔ او تے بندے دے ذہنی سکون نال ہوندا ہے، جتھے سکون آ جائے، اتھے نیندر آ جائے۔ ایہہ ساڈی خواہش ہے، بس اوتھے کوٹھی چھتی۔ ساڈے کول زمین ہے، ساڈے کول ٹریکٹر ہووے، خواہش ہے۔ ٹریکٹر آ گیا، ہن اسی ہلاں لینیاں نے، اسی ہلاں لے لئیاں نے، ہن اساں کراہ لینا ہے، کراہ اساں لے لیا، اسی روٹاویٹر لینی ہے، روٹاویٹر اساں لے لئی اے، ہن اساں کنک کھنن والی مشین لینی ہے، او لے لئی اے، تے اساں ہارویسٹر لینی ہے۔ بھائی، ایہہ گلاں کدی مکیاں نہیں۔ ایہہ نہیں خواہشاں۔ اگاں، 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 تے انہاں چ پیٹ چولہے دا تے لین دین ہی کوئی نہیں۔ او تے اس پہلی روٹی تے ہی چپ کر گیا جیہڑی سویرے اک دتی، اس دا بولیا ہی نہیں۔ آ جیہڑے لہو لہان ہوئے بیٹھے آ، ایہہ پیٹ واسطے نہیں، ایہہ اپنے دل دیاں خواہشاں واسطے بھجے۔ ہن جانو گل دی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ مڑ مڑ۔ بھئی رولا اسی پایا ہے پیٹ دا، جب کہ ٹوریا سن دل۔ جیہڑا خواہش پیدا کردا کہ فلانی شے لینی ہے، فلانی شے لینی ہے، فلانی شے لینی ہے، ایہہ ایڈا عجیب ہے۔ ایندی عادت ایہہ اک لے دے نا شے، تے ایہہ چپ نہیں کردا۔ ایہہ آہندا نہیں، ہن مینوں فلانی وی لے دے۔ اساں جو دودھ ویچیا، بالاں نوں وی نہ پوایا۔ پیسے جوڑ کے تے 5 مرلیاں دا پلاٹ لینا ہے، او اساں لے لیا۔ نہ آپ چنگا کھادا تے نہ بالاں نوں کھوایا، تے پیسے دودھ دی جمع کر کے کوئی منگی کنک دے سارے، کوئی ادھار چا کے او چا دتے۔ تے دل نوں چاہیدا نا، ہن مطمئن ہو جاندا، میں اس دے اگے بڑا اوکھا ہو کے 5 مرلے لے نے۔ او ایسا عجیب ہے، اس نے آکھیا میں 5 مرلیاں مکاناں دا سواد کون ہوندا۔ نال والے وی پنج لے لے، او سائیں اگلے اوندے مر جانے نے، او نال والا پلاٹ۔ گل دی سمجھ آئی؟ نہ جس لے او لے رہے تے مکان بنان لگ پئے، اس آکھیا لے ہن باہو کہندا اتنا بنایا تے شاہو کہندا نکا کیوں؟ اگاں چاڑھ اتار۔ تے آکھنا میں پیٹ مگر لگے ہاں، ہن پیٹ شدہ تے سیک روٹی تے گلدا ہی نہیں پیا، اگاں ساڈے رولے ہور نے۔ گل دی سمجھ آئی ہے بچی؟ اچھا، ایہہ مڑ مکسی رولا کتھے؟ جواب، موت تے۔ ایہدے اُتے میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ نے اک بڑا خوبصورت جملہ لکھیا۔ میاں صاحب فرماندے نے، بلبل باغ چمن دے اندر آلھنا رہی بناؤندی۔ مطلب آلھنا اے، ایدھوں وی لیا کے تنکا وچ رکھدی اے، اودھوں لیا کے وچ رکھدی اے، اودھوں لیا کے وچ رکھدی اے۔ او بلبل آلھنا بنیندی رہی، ایدھوں تیلا لیا، ایدھوں لکڑی لیا، پتر لیا، او پتہ ہے نا جویں بنیندیاں۔ او بنیندی رہی تے اجے توڑ نہ چڑھیا تے بندہ مر گیا۔ تے مڑ ساڈیاں مائیاں تے پیاں دیاں ہوندیاں نے پچھے بھئی، اجے شدے دھوتے ہتھ آئے، دھوتے دھونے واسطے اوویں اگاں لگ گیا۔ تے میں آکھیا دھو لیندا، اوندے کسے پھدے آ۔ تے جی او سجے ہتھ وی نہ دھوتے، کماں چ ہی اینا رجھیا تے فوت ہو گیا۔ تے میں آکھیا او دھوتی رکھدا، اون کسے اوڑھیا؟ او آپ جان بوجھ کے سودا خریدیا۔ اور او سودا جیہڑا مکدا ہی نہیں۔ بابے آہندے نے بلبل باغ، بندے دی مراد ہے بلبل۔ او ایدھوں ایدھوں سارا کما کے لیا کے دھردا ہے۔ بلبل باغ چمن دے اندر آلھنا رہی بناؤندی، اجے نہیں چڑھیا توڑ محمد، اڈ گئی اے کرلاؤندی۔ توجہ ہے؟ ساڈے جیہڑے پاکستان دے صدر صاحب نے، صدر جناب محترم آصف علی زرداری صاحب، انہاں قانون پاس کیتا ہے، بنایا ہے آپ ہی، اور انہاں دا جو اپنا قانون ہے، با میرے اُتے ساری زندگی کوئی مقدمہ نہیں ہو سکدا، تاحیات استثناء ہے۔ میں سوچدا پیا، زرداری صاحب توں کوئی بندہ پچھے بھئی حیات رہ کنی گئی ہے؟ توجہ ہے؟ با حیات رہ کنی گئی ہے جیندے واسطے تسی ایہہ قانون پاس کروایا ہے؟ چلو، تاحیات تاں تہانوں کوئی نہ پچھسی، تے تا قبر کی ہوسی، تے تا حشر کی ہوسی؟ ایہہ تے گل ہی کوئی نہیں۔ وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ دنیا دی زندگی دی شے کوئی نہیں، ایہدی گل کوئی نہیں۔ ایہدے پچھے لگ گئے آں، گل ایہہ نہیں۔ گل ایہہ سی، اپنے مالک نوں سیانو، اپنے مالک دی پہچان کرو۔ روٹی دا وعدہ اوہدا ہے، اوہ میں دیاں گا تے تسی سدھے راہ تے رہو، مگر انسان سدھے راہ تے ہوندا نہیں پیا۔ اچھا، میں اک سوال کرنا چاہنا، ایتھے قبرستان نیڑے ہے، تہاڈے چوں میں بندے نوں کسے لے جاواں تے اوتھے کھلار کے پچھاں بھئی ایتھے مینوں قبراں چ ناں دس آ کیہڑے کیہڑے۔ کوئی اک بندہ ہے جنوں ساریاں قبراں دا پتہ ہووے؟ کوئی نہیں۔ سانوں کسے بندے نوں وی نہیں پتہ بھئی ایہہ قبرستان وچ بندے کیہڑے کیہڑے نیں۔ کدی اوہ بندے دھرتی تے انج ٹردے آئے بھئی انہاں توں منے علاقہ نہیں پیا چلدا۔ اج انہاں دیاں قبراں دے نشان مٹے پئے نیں۔ تریجی پیڑھی تے جا کے، چلو میں تہاڈے توں پچھ لینا، پڑدادے دی قبر دا کسے نوں پتہ ہووے تے مینوں بندہ دسے۔ پیو دادا تے پڑدادا تریجی پیڑھی ہے۔ تریجی پیڑھی والیاں نوں گل بھل جاندی، چھڈ کے قبر بھل جاندی۔ تے جیہڑی ساڈے توں پچھے نسل پیو دی ہے جانو، انہاں نوں دادا وی کوئی نہیں یاد ہونا، تے اس توں اگلے ابے کول کوئی نہیں جانا۔ لیکن بھاج بڑی پئی۔ یقین کرو، جیہڑی تسی زمیناں خریددے ہو تے دن رات اپنے آپ نوں بھن چھڈدے ہو نا، کجھ بنا کے پچھلے نوں دتی جائیے، پچھلے ختم تے وی پورا دھیان کوئی نہیں کردے۔ ایہہ گل کوئی نہیں جیہدے پچھے لگے ہو، اپنی آخرت دی کجھ فکر کرو۔ جہالت نے انسان نوں گھیر لیا ہے، شیطان دا جال ایڈا مضبوط ہے کہ بندے اپنی موت نوں بھل گئے۔ نہ کسے نوں بھائی موت دا فکر، نہ اپنی آخرت دی پرواہ ہے، بس دنیا ہی دنیا ہے تے ہر پاسے لوگ دوڑے بھجے پھردے۔ سویرے اٹھدیاں نال لگ پوندے نے، اوئے آ فلانا کر۔ تے کجھ تے میں ایہو جیہے ویکھے نے جیہڑے اپنے انہاں دوجیاں گھر والیاں نال لڑدے نے، بھئی تسی نالائق ہو، کم کوئی نہ کرو۔ ہے تہانوں کوئی فکر؟ فلانیاں اوہ وی لا لیا، فلانیاں ٹیوب ویل لا لیا، فلانیاں اوہ سولر لا لیا، انہاں موٹراں لا لئیاں، تسی سارا دن ستے رہندے ہو، نالائقو۔ ہائے۔ میں اک لطیفہ سنیندا ہوناں۔ اک وڈیرا باہر نکلیا تے چھوہر ستا پیا، جیویں تہاڈے کول شری ہیٹھ ستا پیا۔ اوئے اس آکھیا، چھوہرا کم کیتا کر، اے اٹھ کے، توں نالائق بڑا ایں، ستا رہنا۔ اس آکھیا، چاچا کم کیتا تے مڑ کی کراں؟ اس آکھیا، کم کیتا تے اپنا ہور بھوئیں لیساں۔ اس آکھیا، اچھا زمین خرید لئی تے مڑ کی کرساں؟ اس آکھیا، آپاں اوہدے ہور واہی بیجاں گے، چاول کاشت کراں گے، گندم کراں گے، پیسے بنسن تے اسی جناب انہاں دا جیہڑا ہے اوہ مکان بناواں گے، کوٹھی چھتاں گے۔ اس آکھیا، ابا چھت لئی چاچا تے مڑ؟ اس آکھیا، اوہدے سکھ نال سویں۔ تے اس آکھیا، ایڈا وقت کر کے وی سونا ہی نہیں۔ تے میں جو ستا پیا تے میں تے سکھ لین۔ مطلب گل ایہہ، لطیفہ وی ہے تے ایہدے وچ سبق وی۔ بس ایڈا چکر چلا کے وی گل تے اوتھے ہی آئی۔ بھائیو عزیزو، ساتھیو عزیزو، آپ نوں میں اس بندے دی گل سنیندا پیاں جس اجے اوہ پورا جوان نہ ہویا سکندر اعظم، پوری دنیا فتح کر لئی سی۔ آ انڈیا ساڈا جیہڑا پاکستان انڈیا ہے، ایہہ چکوال دے کول وی اوہ لنگھا ہے، جتھے ایہہ نمک ہوندا ہے، کھیوڑا خان، ایہہ جگہ توں اوہ لنگھیا ہے۔ ایہہ سارا علاقہ فتح کردیاں جہلم دے کنارے راجہ پورس نال اوہدی لڑائی ہوئی۔ ایتھوں لنگھدا، لنگھدا، لنگھدا عراق ٹر گیا۔ پوری دنیا جیہڑی اس ویلے معلوم آہی، انہاں اوہ فتح کر۔ جناب دی توجہ ہے؟ ساری دنیا فتح کرن والا سکندر عین چڑھدی جوانی وچ موت دا شکار ہویا۔ ساری دنیا دے حکیماں تے طبیباں دوائیاں دتیاں نیں، مگر شفا نہیں ہوئی۔ سیانے آہندے نیں، سکندر آکھیا، میرے ہتھ کفن توں باہر رکھیا جے، تاکہ دنیا ویکھ لے، ساری دنیا دنیا دا مالک وی دنیا توں جدوں گیا اے، ہتھ خالی لے کے گیا اے۔ پیارے سنگیو، یاد فرما لو۔ تاں تے بابے آہندے نیں، شاہ سکندر اس دنیا دے کر کے چلیا شاہی، موت آئی کجھ پیش نہ چلی، اوڑک ہو گیا راہی۔ کوئی بھائی صاحب، ایہہ دنیا دی اوقات نہیں، کوئی ایہہ شے نہیں۔ کس کھاتے چ اسی سارے رل گئے؟ سویرے توں شام، شام سویرا، سویرے توں شام، اوہو گلاں، اوہو باتاں، اوہو بسترے، اوہو منجیاں، سون تے اٹھن۔ ایہہ تے ڈنگر وی جی رہے۔ بس سویرے وی پٹھے کھا لئے، شامی وی کھا لئے، مڑ سیں رہیا، پے رہیا، مڑ اٹھیا۔ اوہ زندگی وچ کجھ کم مالک دی سیان والا وی کر۔ جے تینوں بنایا اے، کدی سوچی کلیاں میں کہ بھئی یا اللہ، مینوں بنایا کیوں؟ میرے دنیا تے آؤن دا مقصد کی؟ میرے مالک نے مینوں دنیا تے کیوں گھلیا؟ کدی سوچی؟ اکو کم، کنک چا لئی تے منجی گنڈن لگ پیا، منجی چا لئی تے کنک گنڈن لگ پیا، بس ایتھے ہی رہنا۔ اوئے کملیا، اپنے رب نوں سیان۔ کدی کلیاں بہہ کے اوہدے کولوں پچھی بئی مالکا، مینوں دنیا تے کیہڑے کم گھلے، حکم کر۔ میرے توں ڈیمانڈ کی کرنا اے میرے ربا، میں حاضر ہاں۔ نہیں پچھے۔ اسے گل وچ ہی رہ گئے، فلانے اتنی بھوئیں لے لئی اے، فلانے اتنی، جنہاں کول باہلیاں بھوئیں نیں، اوہ کوئی نہیں مردے۔ اپنے رب توں ڈرنا شروع کرو، اوئے بھلیو۔ اپنے مالک توں ڈر جاؤ، اپنے مالک دی طرف رخ کر لو۔ اس دنیا وچ ساڈیاں بھوئیں دا تھوڑا تھوڑا اوتھے تائیں، میری 10 کلے، 20، 50، 100، ایتھے تک، ایتھے گل مک جاندی۔ بہادر شاہ ظفر دی پورے ہندوستان وچ حکومت آہی مغلاں دی۔ تے جدوں اوہ گھروں نکلدا تے ہاتھی تے بیٹھا ہوندا تے گھوڑیاں خچراں تے اوہدے پیسے دھریتے ہوندے۔ اجے وی اوہدی رہائش گاہ پورے ہندوستان وچ سب توں مہنگی جگہ ہے، لال قلعہ دلی۔ حضرت صاحب، فقیر دی گل سنو۔ ہن اللہ پاک نے 20 پتر دتے۔ تے جدوں دن ڈھلیا ہے، دن بدلیا ہے، سارے پتر انگریزاں قتل کر کے تے تھال وچ انہاں دے سر رکھ کے تے پیو بڈھڑے دے اگے رکھے۔ زمین تے قبضہ ہو گیا، دلی دے لال قلعے وچ دفتر بن گئے۔ تے آخری زندگی کاراں دے گراج وچ رنگون دے اندر قید دے عالم وچ بہادر شاہ ظفر گزاری۔ اوتھے اس آکھیا، لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں، کس کی بنی ہے عالم ناپائیدار میں، کتنا ہے بدنصیب ظفر کہ دفن کے لیے 2 گز زمین نہ ملی کوئے یار میں۔ اتنیاں مربعیاں دے مالک، ملکاں دے مالک نوں دفن ہون واسطے اپنے ملک وچ تھاں نہیں لبھی۔ پیارے عزیزو، پیارے ساتھیو، کیا جملہ شاعر نے لکھیا ہے؟ دن زندگی کے ختم ہوئے اور شام ہو گئی۔ نیچے بیٹھ جائیے، بیٹھ جائیے۔ بھائیو، شعر تے غور کرو۔ دن زندگی کے ختم ہوئے اور شام ہو گئی، سوئے پسار کے کنجِ مزار میں۔ اور عمرِ دراز مانگ کر لائے تھے چار دن، دو آرزو میں کٹ گئی، دو انتظار میں۔ لگتا نہیں ہے جی میرا اجڑے دیار میں۔ کس کی بنی ہے عالمِ ناپائیدار میں۔ ہر ہر لفظ چ درد، ہر ہر لفظ چ حسرت ہے، ہر ہر جملے دے اندر درد پنہاں ہے۔ کہہ دو ان حسرتوں سے کہیں اور جا بسیں، اتنی جگہ کہاں ہے دلِ داغدار میں۔ ساتھیو، پیارے عزیزو، آخر بندہ بڈھڑا ہو جاندا ہے، اوہنوں منجی تے پا چھڈدے نیں تے اوہ مڑ ویہندا ہے۔ او کدی میرے کول پیسے ہوندے آہے، کدی میرے کول چابی ہوندی ہے، کدی میں فیصلے کردا، تے ہن میرے کول کوئی نہیں پچھدے، کولوں لنگھ جاندے۔ شامی سویرے بابے نوں روٹی دے چھڈدے نیں، بس تے بابے والی گل ختم۔ تے بندہ حسرت ویہندا ہے، میں عمر لنگھائی کیہدے واسطے؟ ایتھے گل اوہ آ گئی ہے جتھے گل مکانی ہے، جدوں اوہ مردا ہے تے اوہدی جیہڑی شکل ہوندی ہے نا بندے دی، ہن جوانی دا تاں حسن ہور ہوندا ہے، تے جس ویلے بڈھا ہو جائے، دند رہن نہ، کن رہن نہ، اکھاں پچھاں ہٹ جان، تے مڑ اوہ چہرہ تے نہیں نا رہندا۔ اس ویلے مرن والے توں پچھیا جاندا ہے، جاندی وار ڈراؤنا بنیو، ہتھ نہیں لاندے ڈردے جنہاں پچھے توں پاپ کمائے، کتھے نیں اوہ گھر دے۔ سر سمجھ آ رہی ہے کہ نہیں جناب؟ جنہاں پچھے توں پاپ کمائے، کتھے نیں اوہ گھر دے؟ پانی چوری کردا رہیا، دوجیاں دا مال چھکدا رہیا، ہن گھر دے کدے نیں؟ بلا۔ بابیاں گل کیتی، بابے آہندے نیں کسے نال وفا نہیں کیتی، ایہہ دنیا بے اعتباری، ایتھے کسے دے پیر نہیں لگے، سب ٹر گئے وارو واری۔ جدوں بندے مر جانا، اللہ قرآن پاک وچ فرماندے نے، بھئی جدوں مرنا ہے نا، تے مڑ پچھیا جانا ہے، بھئی ہاں بھئی توں کی کیتا؟ ساری عمر لنگھا چھڈی آ، تے مینوں راضی کرن والا تے کم کونی کیتا۔ تے اس آکھنا ہے بھئی، فیقول رب لولا اخرتنی الی اجل قریب۔ یا اللہ، ایویں میں کدی تھوڑی جیہی ہن مہلت ہور دیندے تے میں نیت کردا وردا، میں صحیح ہوواں۔ ایہہ اللہ قرآن وچ پیا فرماندا ہے۔ بندے انج آکھنا ہے، میں بالکل سدھا ہوواں، صلاح کردا پیا۔ 70 سال which time نہ بنیا تے مرن توں بعد آہندا ہے، ہوواں بالکل تیار ہویا بیٹھا، ہن جمعہ وی پڑھنا کرنا ہے تے نماز وی پڑھنی ہے تے میں نیک ہو جانا ہے، مرنے سائیں پچھوں اپنے کردے رہسن جی، میں بالکل تیار ہویا کھلوتا، مینوں کی پتہ میں باہر جانا تے مینوں ہارٹ اٹیک ہو جائے۔ آ ہن کھولو قرآن، حافظ ہوراں نوں آکھو بھائی آیت وچ ہے کہ کوئی؟ بندے آکھنا ہے، فیقول رب لولا اخرتنی الی اجل قریب، سوہنیا ربا، مینوں تھوڑی جیہی مہلت ہور کیوں نہ دتی ہوئی؟ فاصدق واکن من الصالحین، میں تے مجھیں اللہ دے راہ تے دیوں گا، کٹے دیوں گا۔ میں تے محفلاں دی نیت کیتی بیٹھا تے داڑھی شریف رکھوں گا تے نماز پڑھن دی نیت بالکل بنائی بیٹھا۔ تے میں ولی ہو جانا، درویش ہو جانا۔ تے میرا اگوں اللہ اپنا فیصلہ دیندا ہے، ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا۔ جدوں تیرا ٹائم آ گیا، اگاں مہلت تینوں کوئی نہیں دینی۔ جدوں تیرا وقت آ گیا، اگاں مہلت کوئی نہیں دینی۔ لا یستأخرون ساعۃ ولا یستقدمون۔ کوئی تینوں مہلت نہیں۔ ولن یؤخر اللہ نفسا اذا جاء اجلھا۔ موت آ گئی تے کوئی ٹائم نہیں دینا۔ ہن ساڈے ساریاں کول ٹائم۔ آیت وی قرآن دی تساں سن لئی، حدیث تقریر وچ سن لئی، گل ساری سن لئی۔ بھائی، ٹائم کوئی نہیں دینا، جسے دے آؤنا ہے تے ہن ہی ہو جاؤ۔ اوہ ٹائم the پتہ کوئی نہیں۔ اچھا، اک گل میں آخری کروں گا۔ آ میرے کول منڈا بیٹھا ہے، او منڈا بیٹھا ہے، انہاں بظاہر اگر پچھیے، او یار، تسی نیک کیوں نہ ہوندے؟ تے آہندے نے، مڑا اجے بچپن ہے تے جوانی ہونی، حالانکہ ایہہ وی گل ہے غلط، لیکن فیر وی انہاں نے حرص ہے، بس اجے منڈے ہاں، مڑ اساں جوان ہونا ہے، مڑ اسی بڈھیاں ہونا ہے، تے مڑ مرنا ہے، خیر آئی ہے۔ تے جیہڑے تسی آ بڈھڑے ہو، تسی کیہڑی گل دی اڈیک وچ ہو؟ ہن ایدوں اگاں کدے جانا ہے؟ اجے تساں نائی نوں وخت پایا ہوندا ہے، بس ساڈے وال اجے رہندے نے لاہ۔ اجے تہانوں ایہہ سمجھ نہیں پئی آندی، بس اسی جمعے والے دن تیار ہو کے کسے عالم دا وعظ سنیے تے جمعے دی نماز پڑھیے کریے۔ اجے تہانوں ایہہ سمجھ نہیں آئی کہ اسی جو اتنا وقت لنگھائی بیٹھے ہاں تے کی کر لیا، ہن اگاں کجھ قبر دا کر لئیے۔ شاہ حسین لاہوری آہندے نے، بڈھا ہویا۔ بابیاں نال شاہ حسین لاہوری گل کیتی۔ فرماندے نے، بڈھا ہویا شاہ حسین تے دندیں پئیاں جھیراں۔ آ ڈھگا بڈھا ہو جائے نا، دنیا دنداں دے وچ خلا آ جاندا ہے، وتھ آ جاندا ہے۔ ایہہ گل حضرت صاحب ہوراں کیتی۔ بڈھا ہو گیا تے دنداں وچ وتھ پے گئی آ۔ اجے تیری سمجھ نہیں آندی۔ فرماندے نے، بڈھا ہویا شاہ حسین تے دندیں پئیاں جھیراں، اجے گناہ توں باز نہیں آوندا، واہ اوئے مرد دلیرا۔ مینوں سمجھ نہیں آندی، ایہہ بابے بوبے کیوں داڑھی نہیں رکھدے؟ ایہہ منڈے توں میں پچھنا، چھورا داڑھی کیوں نہیں رکھدا؟ توں آہندا جی میرا ویاہ ہونا ہے تے میرا دل ہے میں ویاہ کرا لاں۔ بس داڑھی رکھی تے متے کوئی لڑکی مینوں آکھے بھئی ایہہ تے مولوی ہے تے میں ایہدے ول جانا نہیں۔ تے جیہڑے تسی بڈھے ہو، تہانوں کیہڑی شے نہیں ہے داڑھی رکھن دی؟ تسی ویاہ کرانا یا تہاڈیاں جنجاں چڑھنیاں؟ تہاڈا جو جنازے the time ہے، ادھی تہاڈی پیر تہاڈا قبر وچ تے ہک پیر قبر توں باہر ہے، تے شرم نہیں آندی؟ مڑ وی نائی نہ دے۔ آ چنگیاں دھیان نال نہیں، توں وی اٹھویں دن پھیرا مارنا ہے، 8 دن تے کنڈے۔ بھائی صاحب، مینوں سمجھ نہیں آندی بھئی ایہہ کیہڑی گل تے کھلوتے نے بابے ہور، ایہہ چاہندے کی نے؟ ہو سکدا ہے انہاں دے نال دیاں بڈھیاں قبرستان ٹر گئیاں۔ تے جو ہن وی تے انہاں ہن کوئی نہیں آکھنا، وخت شیرا داڑھی کیوں نہیں رکھدے، کیوں رکھی؟ اس آکھنا، رکھ لے، چنگا کیتے، سبحان اللہ، بھلا ہویا۔ لیکن نہیں، اوہ آہندے، نہ، نہ، مینوں بندے بابا آکھن۔ بابا جی ہو گئے او، بھاویں کوئی آکھے تے بھاویں نہ۔ کھیڈ مک گئی۔ گل صرف منن دی رہ گئی ہے۔ ساڈی نہ منی ہوئے تے ملک الموت جو آکھے منوا لینا ہے، چنگا اے ساڈی من جاؤ۔ بابیاں کی گل کیتی؟ اللہ۔ بابے آہندے نے، بڈھا ہویا شاہ حسین تے دندیں پئیاں جیراں اجے گناہ توں باز نہیں آوندا۔ واہ اوئے مرد دلیرا۔ ہائے بابیو، حضور دے دین نال پیار کرو۔ کڈیاں مقدراں آلیو، زندگی وی ہنڈا لئی اے تے توبہ the time we لبھ گیا۔ زندگی وی جیویں دل آئے اوہ ہنڈیندے نے۔ سجا کھبا سارا کر کے تے مڑ تہانوں اللہ ٹائم چا دتا اے، ہن کرن جوگے کوئی نہ رہے، ہن تے کھلو جاؤ۔ ہن تے اپنے مالک اگے جھکو۔ بعض بابے آہندے نے جی، کلیاں گل کردے، کدی میرے فون چوں آہندے نے، میں تہاڈی تقریر سنی آہی، دل بڑا کردا اے نیک ہو کے نماز پڑھاں، پر آندی نہیں۔ نماز آندی نہیں۔ میں انہاں بابیاں نوں پیا آہنا، نہیں وی آندی تے اوہدے پچھے کھلو کے امام مسجد دے جیویں اوہ پڑھدا اے، اونج ہیٹھاں اتاں ہو کے تے آہندے رہو، مالکا آندی کوئی نہیں، اونج حاضری لا۔ نماز نہیں آندی پئی، پر تیرے بوہے تے آ گیا، جیویں ایہہ پیا جھکدا اے۔ تیرا قرآن وچ فرمان اے، وارکعوا مع الراکعین، رکوع کرن والیاں دے نال رکوع کرو۔ مالکا نہیں آندی، کوشش کراں دا، پر سانوں ایتھے نال آ کے کھلو گئے آں، حاضری قبول فرما، تہاڈی حاضری لگدی رہسی، خالی پھرے وی نہیں جاندے۔ امام مسجد دے مگر کھلو کے تے پڑھ سکدے ہو نا، جیویں اوہ کرے اوویں کردے جاؤ، لگا۔ نہیں آندی تے اس گل تے وی سائیں راضی ہوسی نا۔ آندی کوئی نہ۔